زنجیرے انہیں جربل قریب پہنچے آپ دی مقدس جیل دے اندر درہ چمرے دے عدد سجاد جلتے نا ابا قبل کرم تا پیا لکھے دے اٹھوا کرم تا نہ لکھا ورنہ سزا ودھا دے سو آبی میں ٹردے جربلے سیدنا امام پاک قریب پہنچن عدل بابا ظالم نے ظلم دی انتہا کر دیتی ہے میں کہتا صحیح بابا ظالم نے سارے سے بڑا ظلم کیتے بڑی سانس نکلن دے اندر نہیں پیمتی بابا منت لاؤ اپنی سانس کو حکم فرماؤ زمین تو باہر نکلے آپ دے اکھی وچو نیر سر مقدس دی مقدس زبان دے وچو آواز یہ او میرا پتر سجاد میری سانس زمین دے وچو کی میں نکلے میری 4 سال دی معصوم تھی سکینہ اکو تو سر ٹیلے تے بھولئی وے دو تیرے آواز پئیے یہ چلتے جربلے ٹیلے دے قریب پہنچن ون کے کیا دے دل سیدہ سکینہ پاک ایک بڑی عورت جھولی دے اندر پئی بیٹھی ہے سیدہ سکینہ پاک آدھی بیٹھی ہے اے دادی اماں ظالمے دے ظلم دی انتہا کر بلے دے نہیں ہے یار ظالمے دے ظلم دی انتہا کر دیتی ہے اے دادی اماں میرا بھیرا علی عسکر 6 مہینے دا معصوم بار آپ کو جربلے پیاس لگی ہے اماں دی چھاتی رکھی مک گئے میرا بھیرا پیاسا اپنی زبانی میں بارو کٹھے دا تے ہوتے دے اتے مرے دا زبان خال دے نال علی دا اماں چہے کو قطرہ پانی دا مل پوے سیدنا زینب پاک نے امام پاک کو سجیا تو میں حسین اٹھتے وہ آپ جربلے قریب پہنچل آج کی تو نے لالا جان ونیو ہونا کو ایک قطرہ پانی دا دو آپ فرمیدن میرے نانے محمد دی امت دے بندر میں ہی نے کو جان دا اے پانی کہنا دے سن